عرض کی دی سیدہ رندیاں کیوں؟ فرمایا بی بی راز دیاں گلانے۔ سیدہ نے فرمایا بی بی کدے بیل آئے گا، ایک میرا کم کر دے ہوئی کوفے دیاں گلیاں چوں ایک قیدیاں دا قافلہ گزرے گا، انہاں نوں پیاس لگی ہوے گی، انہاں نوں پانی پلا دیویں، انہاں نوں بھوک لگی ہوے گی، کھانا کھلا دیویں۔ اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی۔ امام علی مقام دا قافلہ جدو کوفے دے بازار چ گزریا نا، صبح مظہر محبوبی صاحب نے مینوں آکھیا کہ حضرت بی بی فضہ دی کو گل ضرور سنایو، اور رسول اللہ دے خاندان تے میرے نبی دے پتراں نوں پالن والی حضرت بی بی فضہ رضی اللہ تعالی عنہا نوجوان جدو کوفے دے بازار وچوں شہیداں دا قافلہ گزریا نا تے اچانک ایک مائی وڈیری سکی روٹی دے دو ٹکر لے کے نا تے اپنے گھر چوں نکلی۔ سیدہ زینب سلام اللہ علیہ دے قریب آ کے کہنے لگی کہ بیٹی تو بھوکی لگنی ہے، قیدن لگنی ہے، مسافرہ بھی لگنی ہے، تے اے روٹی کھا لے۔ اے او زینب ہے جڑی حضرت عبداللہ بن جعفر دی بیوی ہے، او عبداللہ بن جعفر جڑا مدینہ دا سب تو امیر تاجر ہے۔ نوجوانوں اے او زینب ہے جدے بوے تے ہر ویلے مگتیاں دی کتاروں لگیاں رہندیاں نے، پر اج پردیساں وچ سکی روٹی دے ٹکر مائی نے کہ کیتے نا تو سیدہ زینب رون لگ پئیاں تو رو کے تے ہٹا کے فرما دیا اماں اسی کو منگن والے ہیں، اسی تے ونڈن والے ہیں، اسی تے ونڈن والے ہیں۔ مائی بڑی حیرت نہ دیکھ کے کہنے لگی بیٹی تو کون ہے، تو کون ہے؟ فرمایا اماں جڑے قیدی تے پردیسی ہوں نا انہاں دیاں ذاتاں تے نہیں نہ پوچھی دیاں۔ مائی رو کے کہنے لگی بی بی میں تینوں اس واسطے پوچھنی ہاں کہ میں تیرے وچوں مدینے والی زہرہ دی خوشبو پئی آندی ہے۔ اج انہیں مہینے دے بعد پردیساں چ ماں دا نام سنیا، سیدہ زینب رون لگ پئیاں، رو کے مائی دے قریب بیٹھ گئیاں تے کوفے دی گلی چ بیٹھ کے فرما دیا نے اماں تو مدینے والی فاطمہ نوں کیویں جاننی ہے، تو کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی بیٹی جی تساں جدوں جوان سا مدینے وسدی رہی، میں سیدہ زہرا دی نوکرانی رہی، سیدہ تے برتن دھوندی رہی، حضرت سیدہ زینب روئی جا رہی ہوں۔ مائی کہنے لگی ایک دن میں سیدہ دے برتن پہ دھوندی ساؤں، سیدہ نے فرمایا بی بی کتھے دے رہن والی ہیں؟ میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی ہوں۔ کوفے دا نام سن کے سیدہ بڑی دیر روندیاں رہی ہوں۔ میں عرض کی دی سیدہ روندیاں کیوں؟ فرمایا بی بی راز دیاں گلانے۔ سیدہ نے فرمایا بی بی کدے بیل آئے گا، ایک میرا کم کر دے ہوئی کوفے دیاں گلیاں چوں ایک قیدیاں دا قافلہ گزرے گا، انہاں نوں پیاس لگی ہوے گی، انہاں نوں پانی پلا دیویں، انہاں نوں بھوک لگی ہوے گی، کھانا کھلا دیویں۔ اے باپ مرے سر ننگا ہووے تے ویر مرنے کنڈ خالی۔ مینوں سیدہ زہرا دی گلی یاد آ گئی، نہ دیکھے اگر جے کھانا کوئی نہیں سکی روٹی دے ٹکر مل لے آئی ہوں۔ سیدہ زینب روئی جا رہی ہوں۔ فرمایا اماں انہاں بیلیاں دی کوئی ہور گل سناوا دے۔ مائی کہن لگی بیٹی کی دساں جدوں میں مدینے بسدی رہی ہوں، سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی زینب سی، میں انہوں لوریاں دیندی رہی ہوں۔ سیدہ زینب چیخ مار کے رو پئیاں ہوں۔ مائی کہن لگی دی دھیے رونی کیوں ہے؟ فرمایا اماں ذرا دھیان نال ویکھ لے، میں زہرا دی اوئی بیٹی زینب مائی دیاں چیخاں نکل گئیاں۔ کہن لگی ربا کیڑے دن وکھائنی
جڑیاں نبی دیاں بیٹیاں دا کسے نے بازاراں چ کدے نام نہیں سی لیا اے یزیدی نبی دیاں دیاں نو قیدی بنا کے بازاراں چ لے آئے نے سیدہ زینب دے قدماں چ ڈگ پئی کہن لگی سیدہ ہے میں کوفے دی رہن والی ہوں پر میں کوفی نہیں انہاں کوفیاں نو اللہ غارت کر دے میں سیدہ میں تیری ماں دی نوکرانی ہوں سیدہ انہاں لی دے بدعا کریں میرے لی دعا کر جایا جے سیدہ زینب نے جولی پھیلا لئی عرض کی تھی ربا اس مائی نے پردیسہ جسانو اپنا پرونا بنایا ہے جدو معاشر دا میدان آبے انہوں سادہ پرونا سمجھ کے معاف کر دیں مائی نے چیخ ماری سیدہ زینب دے قدمہ چی روح پرواز کر گئی اے ملک جی نہ تھی شرما کر دے تے رب کر آیا ہے بڑے آیا قیدی بن کے شام نہ چلی او علی دیاں جاویاں اے بی بی زینب قیدن بنے کے اے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا نالے قبر رسول دی حلی قافلہ کوفے دی اگلی اچھو گدلیا ابن سعد ابن زیاد دربار چو ہو کے جدو ملک شام ملتو رہے نا توجہ ایک جنگل چو گزر ہو رہا اچانک جنگل دے اندر نا رات عدی دا ویلا تے جڑا امام حسین دے سر اقدس والے نیزے دی حفاظت کردہ سی نا اسی یزیدی دے نام سی ابو الخنوق ابو الخنوق کہتا کہ میں رات نو جنگل دے اندر ویکھا تے ایک عمارت عیسائیاں دا گر جائے اتھے کا پادری عبادت پہ کر دے کہتا ہے میں امام حسین دا سر اقدس دا نیزہ اس طرح دیوار نہ لگا کے لیٹ گیا تے خواب وچ ویکھا کہ فرشتہ آ رہے ہیں تے کہتا رستہ بنا دے ہو نانا دوترے نو ملن آ رہا ہے ابو الخنوق کہتا میں بھی خواب وچ اٹھ کے کھلو گیا کملی والے قریب آئے تے میں فرشتے نو آکھیا میں بھی نبی پاک دا امتیاں میں بھی زیارت کرنی ہے انہیں منہ تے تھپڑ ماریا تھپڑ مار کے کہنے لگا نالے نبی دے پترہ نو مارنا ہے نالے نبی دیاں زیارتہ مانگنا ہے تھپڑ ماریا فرشتے نے تے اس ابو الخنوق دی اکھ کھلو انہیں دیکھا کہ جس طرف فرشتے نے تھپڑ ماریا او دا سارا چہرہ جل گیا سڑ گیا سامنے دیکھا تے کہ بابا کھڑا ہے پوچھتا بابا جی کون ہو تے بابا امام حسین دے سر اقدس والے ویکھ ویکھ آکھے اے کون جڑا نیزے تے بھی قرآن پڑھی جا رہی ہے ابو الخنوق لانتی یزیدی کہنے لگا کہ اے ساڑی حکومت دا باغی سی اسی انہوں معاذ اللہ قتل کر کے آئے تے او بابا بول کے کہنے لگا تیرے چہرے تے لانت پہ واسدیت ہو تے چہرے تے نور دی بارش ہو رہی تو انہوں باغی پہ کہنا ہے تو منوں تے انج لگ دا جو میں مسجد نبی دا کو نمازی ہے اور منوں مسجد نبی دا کو نمازی پہ لگ دے او ظالمہ دا سے کون ہے ابو الخنوق کہنے لگا کسی نو دسینا اس ساڑھے نبی دا پتر ہے تے اسی انہوں شہید کر کے لے کے جا رہے ہیں او پادری او بابا کہنے لگا کہ اگر میرے کو زندگی دی ساری دولت لے لو میں تے اے سار آج دی رات میں نو نہیں دے دیندہ ابو الخنوق نے آکھا اساں تے دولت واسطے شہید کر دیتا ہے جے دولت دے میں تے اسی سر دینے بے تیارا ایک رات صبح فجر دی اذان تک دے مانگا نوجوانوں انہیں 12,000 یا 12 لکھ درہم تے دینار سے سودا کر لیا انہیں سر حسین جدو دیتا نا وہ پادری نے ساری برادری تے سارے گھر والے کٹھے کر لے امام حسین تے سارے اقدس تھالے چ رکھے انہیں پانی مگوا کے تے حسین دی زلفاں جو کربلا دی ریت صاف کی تھی چہرہ انور تو خون صاف کی تھا میرے حسین دے لبا جو قرآن دی تلاوت جاری ہے تے لبا جو آواز آ رہی بس یعلم الذین ظلموا ای منقلب ینقلبون میرے حسین قرآن پڑھ رہے اوہ میں قرآن پڑھا تو انہوں لطف آؤں دے کوئی قاری قرآن پڑھے لطف آؤں دے
تے جدو حسین پڑھے میں تے تساں تے کسے حافظ کول کسے قاری کول کسے عالم کول پڑھیا ہے حسین نے تے اس امی کول پڑھیا جڑی امی نے محمد تو پڑھیا حسین جدو قرآن پڑھ دے ہون کی عالم ہوئے گا اس پادری نے سارے حسین نو غسل دے کے نہ تے اچھی جگہ رکھ لے تے برادری کٹھی کر کے سامنے بہ گیا ساری رات حسین قرآن پڑھ دے رہے تے پادری سندا رہا صبح فجر دی اذان ہوئی تے ابو الخنوق نے دروازہ کھڑکا کے آکھیا سارے حسین واپس کر نال درہم تے دینار دتے نا تے نالے سارے حسین دیتا نا پادری نے تے نالے سر دے تے نالے محمد دا کلمہ پڑھے ابو الخنوق بڑا حیران ہو کے کہنے لگا تینوں کلمہ کنے پڑھایا کہنے لگا ظالمہ تو تے کسے کلو سن کے پڑھیا میں راتی حسین دا نانا آپ پڑھا کے گیا سانو آپ نانا پڑھا کے گیا حسین دا نانا آپ پڑھا کے گئے کیونکہ میں حسین نال پیار کیتا تے جڑا پیار حسین نال کرے نا انہوں نانا انجی نوازن واسطے آندھا حسین نال پیار کر دینا پیار ہر سال ذکر حسین دی محفل سجا دینے یار کی اے دو ترے نال پیار کر دے ہون گے تے نانا نہیں ہے نال پیار کر دے سچے بڑے سیانے نے انہاں قیامت نو نبی پاک دی شفاعت لیندہ راہ سیدھا کر لیا انہاں اپنے ماں پہن دی بخشت دی راستے سیدھے کر لے کیونکہ انہاں ذکر حسین دی محفل سجا لئی نوجوانوں وہ جڑو درہم تے دینار لے کے تقسیم کرن لگے تے وہ سارے پتھر بن گئے وہ درہم تے دینار پتھر بن گئے نہ دنیا رہی نہ دین رہا اگلی رات آئی نا تے خولی جڑا یزید دا فوجی سی جنہیں امام علی مقام نو شہید کیتا تے آپ دی گردن مبارک تن تو جدا کی تھی خولی کہنے لگا کہ قریب ہی میرا پنڈے تے اج رات حسین دا سر منو دے دیو میں نال لے جاواں نالے حفاظت ہو جائے خولی امام حسین دا سر لے کے ادھی رات ویلے گھر پہنچیا تو انہیں دائیں بیکھا کتھے رکھاں سارے بیوی بچے ستے انہیں اپنے تندور دا ڈھکن اٹھا کے تے امام حسین دا سر تندور وچ رکھ دے وہ لانتی جا کے کمرے چ لیٹ گیا کربلا دا واقعہ سنن والے ہو میں کیڑا درد کراں وہ کیڑا ظلم ہے جڑا یزیدیاں نہیں کیتا تے وہ کیڑا صبر جڑا حسین نے نہیں کیتا امام حسین دا سر اقدس تندور چلا کے سو گیا کتابہ چ لکھیا کو دی بیوی تہجد گزار تے بڑی نیک اور اسی او تہجد پڑھن اٹھی انہیں ویکھیا تندور چ شولے پہ نکل دے انہوں خیال آیا میں تے راتی تندور بجھا کے ستی ساں انہیں دوڑ کے آ کے تندور دا ڈھکن اٹھایا تے ویکھ کے حیران رہ گئی اے تندور وچ اگ نہیں پی بالدی حسین دے متھے چ نور دیاں لاٹاں پیا نکل دی انہیں جلدی جلدی ان نکال کے تے زلفاں سواریاں تے روے انہیں دائیں بار دیکھیا سرے حسین کتوں ہے نوجوانوں کمرے چکے یہ دا شاور ستا دے منہ دے تھپڑ مار دیئے تھپڑ مار کے کہنے لگی بے ظالماں کتوں آیا ہے کہنے لگے میں حکومت باغیاں نال جنگ کر کے آیا ہوں کہنے لگی بے لعنتی لیکن نانو باغی پہ آیا آخنا ہے کہنے لگی بے لعنتی آویخ حضرت سیدہ خدیجہ آیانی او بیخ ساڑے گر سیدہ ذرا رندگی آیانی او بیخ سیدہ آمین آیانی او بیخ حضرت بی بی اسیہ رندگی آیانی انہیں اٹھ کے آگیا کی میں دیا گلنا کرنی میں نشان دے کہنے لگی بے ظالمان بے خماں حسین ملنے آئی آؤ بے حسین دی نانی ملنے آئی آؤ بے حسین دا نانا آئی خلی اٹھ کے بیٹھ گیا کہنے لگا تو حسین کی میں جاؤنا نہیں ہے تو تے کدے حسین ویکھے آئی نہیں کہنے لگی میں پچھلے سال حج کرنا مکے گئی میں حجر اسود میں چمن گئی رش بڑا سی اچانک لوگ حجر اسود میں چھڑ کے دوڑ گئے ایک نوجوان کعبے دے اندر آیا لوکیوں دے قدم چمن لگے پہ میں کیا حجی حجر اسود چم کے انہوں کیوں چم دے لوگاں نے آکھیا بی بی تینوں نہیں پتا کون ہے میں پوچھے ہمیں نہیں پتا کون ہے لوگاں نے آکھیا محمد دوترا حسین حجر اسود نو نبی ایک بار چمے انہوں محمد نے 8 سال چمیا
تینوں محمد نے 8 سال چمے آئی کہنے لگی وے لعنتیا وے حسین نو شہید کر رہے ہیں وے دنیا دے مال رہی کہنے لگی وے لعنتیا حسین دی قدر پوچھنی ہے تے جا مکہ تے مدینے جا کے پوچھ کہنے لگی انہوں قتل کر دیتا ہی اور ظالمات تے حسین دی ظلف دے کے وال لے کے مدینے ٹر جاندہ لوگاں نے تینوں سونے چو تول دینا سی وہ شہید کر رہے ہیں کہنے لگی جا میں لانٹیا تیرا میرا رشتہ ہی کوئی نہیں میں تینوں چھڑ کے جا رہی ہوں خولی اپنی بیوی دے پیچھے دوڑیا کہنے لگا تیرے چھوٹے چھوٹے بچے نے کتھے چلی ہیں بچیاں تے ترس کھا کہنے لگی میں لانٹیا تو محمد دے بچیاں تے ترس نہیں کھاتا میں تیرے بچیاں تے کھی کھاں میں نبی دے پتر ہی ذبح کر دیتے نہیں ظالمہ وہ بیوی باہر نکلی کہنے لگی میں قیامت نو سید زہرا نہ منہ کیڑا وہ کھانا ہے وہ بیوی چلی گئی میں کتابہ چ پڑھیا اس دن تو بعد اس عورت نو کسے دنیا چلی بکھیا انہیں جا کے کدرے جنگلہ چ ڈیرے لائے حسین دے نادیاں تسلیاں پڑھ کے انہیں زندگی گزار دیتی میری ملت دے نوجوانوں خولی دی نہ دین ریاتے نہ دنیا رہی گھر بھی اجڑ گیا لہا کے سوے امام حسین دا سر اقدس جڑے بلے پیش کیتا ابن سعد نو میں اختصار نال عرض کرا جدو یزید دربار چ امام حسین دا سر لے کے گئے یزید اس ویلے اپنے تخت تے بیٹھا سی اپنے تخت تے بیٹھ کے تے چھڑی پہ لہراندے بڑے غرور تے تکبر دے نال امام حسین دا سر اقدس یزید دے سامنے تخت وچ تھال وچ پیش کیتا گیا نا انہیں اس چھڑی امام حسین دے ہونٹا تے ماری حضور دیکھ صحابی بیٹھے سن تڑپ کے فرمان لگے نہ مار نہ ہونٹن میں نبی نے چوم دیا ویکھے یزید کہنے لگا تو صحابی نہ ہو تو میں تیرے ٹکڑے کر دیں فرماتے ہیں ظالمہ میرا عدب کرنا ہے تو ادھر کر دیں نہیں جڑا محمد دی زبان دے چوسے لیندا ہے امام زین العابدین بیڑیاں تے ہاتھ کڑیاں پہنا کے تے جب یزید دے سامنے پیش کیتا گیا یزید کہنے لگا کون ہے بچہ یہ بالغ کہ نہیں اکھیا بالغ ہے اتنی چھوٹی عمر سی زین العابدین چھوٹی عمر یتیمی بھی پیراں چ بیڑیاں تے ہاتھاں چ ہاتھ کڑیاں میرے پتراں والے ہو تینوں میں کی حسین دی اولاد تے حسین دے گھر والے دا سبق سناؤں کہنے لگا بالغ بھی ہے کہ نہیں اکھیا بالغ ہے کہنے لگا کون ہے اکھیا حسین دا پتر دا نام علی ہے دا نام علی اوسط زین العابدین سجاد مظلوم کربلا کہنے لگا ایک کیوں بچ گیا انہوں بھی قتل کرو اس ویلے سیدہ زینب پردے چو بولی علی دی تھی علی دی للکار نال بول کے فرمان لگی زین العابدین کے سامنے آ کے کھلو کے یزید نو فرمان لگی ہیں بے یزیدہ میں مدینہ تو کربلا تک آئی ہوں میں چپ رہی ہوں کربلا چ میرے ویر بھی ٹر گئے تھے میں چپ رہی میرے پتر گئے میں رب دی رضا سمجھ کے چپ رہی کربلا چو قیدن بن کے میں کوفے تک گئی میں چپ رہی کوفے تو قیدن بن کے میں تیرے ملک شام تک آئی ہوں میں سارا کچھ رب دی رضا سمجھ کے قبول کر لیا پر میں محمد دی دوتری تے زہرہ دی دھیاں تے علی دی بیٹی جاؤں فرما دیا نے جے کسے زین العابدین نو ہاتھ لگایا نا لانتی آئے دے بچو میرے نانے دی نسل ٹرنی فرما دیا ایک کوئی پھل رہ گیا محمد دے پاگی اینو کسے ہاتھ لایا نا کہ ہون میں چپ نہیں رہوں گی فرما دیا میں نو نہیں پتا قیامت کدوں آنی ہے پر تو زین العابدین نو ہاتھ لگایا کہ انج دی چیخ مار کے بد دعا کرانگی قیامت آج ہی آ جاوے گی آج قیامت آئے گی جے کسے زین العابدین نو ہاتھ بھی لگایا یزید ٹھر گیا کہنے لگا ایک بڑی بہادر خاتون ہے دسیا گیا کہ اے علی دی دی اے علی دی دی وہ جدی شکل اما خدیجۃ الکبریٰ اپنی نانی نال ملدی سی وہ جدا زہد تے تقوی امام حسن نال ملدا سی جدا صبر حسین نال ملدا سی کردار فاطمہ نال ملدا سی تے آواز تے کرج تے خطبہ علی نال ملدا اے او علی دی تھی زین میری ملت نوجوانوں جنہ موقع تے عورتاں وین کر دیا انہاں موقع تے زینب سجدے کر دیا اس بہادر خاتون دی عظمت ملکہ تے کروڑا سلام کرو یزید امام زین العابدین ول ویکھ کے کہنے لگا تسی ہار گئے تے اسی جت گئے فرما کیویں
کہ لگا اویخ میرے نا دے نکارے تے ڈھول پہ وج دے نہیں میری فتح دے نکارے وج رہے تے میں تخت تے بیٹھا تیرے باپ دا سر میرے سامنے اذان دی آواز ہے اشہد ان محمد رسول اللہ میرے امام زین العابدین نے انج کر کے بیڑیاں چھنکا کے فرمایا اذان دینے والے تینوں محمد دی قسم اتھے چپ کر جا چپ کیتا تے آپ یزید نو فرمان لگے اے اذان تیرے نانے دا نا ہے کہ میرے نانے دا نا یزید تو گل نہ بنی کہنے لگا نانا تے تو ہٹ ہی ہے فرما پھر تو ہار گیا تو میرا حسین جت گیا کہنے لگا کیوں فرمایا میرا بابا کو تیرے تخت نہیں لڑے میرا باپ تے کسے پتھر نہ ٹھوکر مارے تخت بنا دے فرمایا جڑا محمد دے موڑیاں تے بیٹھے انہیں تیرے تخت تے بیٹھ کے کی کرنا ہے تو یزید کہنے لگا پھر لڑیا کیوں فرمایا تو چاہتا سا ساڑھے نانے دی اذان بند ہو جائے میرا بابا چاہتا سی میرے نانے دی اذان ہوتی لوے فرمایا تیرے ڈھول کل بند ہو جانے آو ویخ ساڑھے نانے دا نکارا پیا وجدہ ساڑھے نانے دا نکارا کل بھی وجنا ہی جب تک مسجد دے منار چو اذان دی آواز ہوندی رہے گی تو ہارے ہی رہے گا حسین جتے ہی رہے گا میری ملت نوجوانوں یزید ڈر گیا کیا لگا انہوں نے قید کر دیو امام زین العابدین یزید قید خانے تے جیل چ گئے نا تے اس ویلے آپ نے وہ قصیدہ لکھیا او عربی دا معروف قصیدہ فرما ان الطیار حسبا یوما الى ارض الحرم بلغ سلامی روزتن فیہا النبی المحترم آپ نے قید خانے چ فرمایا ہوائے جو تیرا مدینہ چو گزر ہوئے نا زین العابدین درنانے نو سلام آکھی ساڑھا حال سناویں اس ویلے زین العابدین نے کیا کی جی پکاریا نبی نو میں پنجابی چھ ترجمہ کرا محبوبی صاحب کہہ رہے سنو ضرور سنائیو مدینے والموں کر کے زین العابدین کہندے نے یاد تیری دا دیوا بالیا یاد تیری دا میں دیوا بالیا ہن چنے جنے شام تو لے کے ہن تک بالے آئے ہاتھ کھڑے کر لو اکھیاں بند کر لو اکھیاں بند کر لو ہاتھ بلند کر لو گنبد خضرا دا تصور سارے کر کے مدینے دا رخ کر کے آنکھوں یاد تیری دا دیوا بالیا یاد تیری دا دیوا بالیا ان آوی جا واللیل ظلفا والیا ان آوی جا واللیل ظلفا والیا اے ظلفا والیا ان آوی جا واللیل ظلفا والیا راج مک چلیا ان آوی جا واللیل ظلفا والیا آوی آمی ناچر لامی جان تیرے تو باری تو اے جان ایمان دلے دار تجھ بنا میں کس کاری آوی جا واللیل ظلفا والیا شہ سوار چڑی کوٹھے تے کہ میں اتری سہ وقت دی قلت میں دو چار باتاں آپ دی گوش گزار کرنی ہیں قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی اللہ رب العزت نے فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ قرآن مجید جو تقریباً 86 مرتبہ اللہ کریم نے یا ایوہ الذین آمنوا کہہ کے منو اور توہانو پکاریا علماء فرماندنی کہ جتھے یا ایوہ الذین آمنوا آجے ادو تیار ہو جاؤ یا تے اللہ کسے نیکی دا حکم فرماما لگے تو یا اللہ کسے گناہ تو منع کرے گا اس مقام تے بھی اللہ کریم نے فرمایا یا ایوہ الذین آمنوا اے ایمان والو استعینوا بالصبر والصلاۃ نماز اور صبر کو مدد طلب کروں ان اللہ مع الصابرین بے شک اللہ صبر والے دے نالے
ارشاد فرمایا کہ یا ایھا الذین آمنو، اے ایمان والو، استعینوا بالصبر والصلاۃ، اللہ نماز تے صبر دا کٹھیاں ذکر فرمایا، فرمایا نماز اور صبر کو مدد طلب کرو۔ اگے جا کے اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین، اللہ صبر والے دے نال ہے۔ حالانکہ اللہ نے ذکر نماز اور صبر دا کٹھا کیتا، کہنا یہ چاہیے سی کہ ایمان والیو صبر تے نماز کو مدد طلب کرو، کیونکہ اللہ نمازیاں دے اور صبر والے دے نال ہے۔ مگر اللہ نے انج نہیں فرمایا، فرمایا نماز اور صبر کو مدد لو، مگر اللہ صبر والے دے نال ہے۔ عرض کی تھی یا اللہ کیا تو نمازیاں دے نال نہیں؟ فرمایا ان اللہ مع الصابرین، اللہ صبر والے دے نال ہے۔ کربلا دے میدان وچ دو فوجاں سن، ایک پاسے یزیدی اور ایک پاسے حسینی۔ او بھی نبی دا کلمہ پڑھ دے تے او بھی نبی دا کلمہ پڑھ دے، او بھی نماز پڑھ دے تے او بھی نماز پڑھ دے۔ جے اللہ فرما دیندا کہ میں نمازیاں دے نال ہاں، تے ہو سکدا ہے یزیدیاں نو خیال آوندا کہ اللہ ساڈے نال ہے، کیونکہ او نمازیاں دے نال ہے۔ پر اللہ نے نماز تے صبر دا کٹھیاں ذکر فرما کے آخر تے فرمایا اللہ صبر والے دے نال ہے۔ اللہ دسیا کہ نمازی تے یزیدی بھی سن، حسینی بھی سن، نمازہ تے قیامت تک بڑے پڑھن گے۔ پر رب نے دسیا کہ کربلا دے میدان وچ یزیدی ظلم کر کے نمازاں پڑھ رہے، حسینی صبر کر کے نمازاں پڑھ رہے۔ اللہ نے فرمایا ان اللہ مع الصابرین، اللہ نمازیاں دے نال نہیں، اللہ صابرین دے نال ہے۔ قرآن وچ رب نے دس دیتا کہ قیامت تک حسینیاں نو مان رہے، رب کل بھی حسین دے نال سی تے رب اج بھی حسین دے نال ہے۔ آج جڑے اسی ذکر حسین دی ہر سال محفل سجا کے بیٹھنے آنا، اس سانو اطمینان تے سکون ہے کہ اللہ شکر ہے اسی انہاں دے نال جڑے صبر والے نے، تے اللہ صبر والیاں دے نال۔ اگلی آیت وچ اللہ نے فرمایا ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات، فرمایا جڑے اللہ دی راہ وچ قتل ہو جاون انہاں نو مردہ نہ کہو، بل احیاء بلکہ زندہ نے، ولکن لا تشعرون، فرمایا تو ہن انہاں دی زندگی دا شعور نہیں۔ ہن علی رضا فوت ہو گئے، ہے نو شہید، کیونکہ اچانک موت آ گئی۔ تو اچانک موت جنہوں آ جائے وہ بھی شہید ہے، حادثاتی موت بھی شہادت دی موت ہے۔ تو روح نکل گئی، جسم دی جدائی، روح دی جدائی دا نام موت ہے۔ روح اور جسم دی جدائی بھی ہو گئی، جنازہ بھی پڑھیا، قبر بھی بنائی، گھر والے بھی رو رہے، دوست احباب بھی رو رہے۔ پر قرآن کے اندر کنو مردہ نہیں کہنا، نہیں کہنا، کیوں؟ اس شہید ہے، شہید زندہ ہے۔ میرے تے تو ہڈے ذہن جو سوال آ سکتا ہے کہ مردہ تے آپ دیکھئے، قبر آپ بنائیے، جنازہ پڑھیا، بیوی بیوہ ہو گئی، بچے یتیم ہو گئے، مال وراثت تقسیم ہو گیا، تے اجے بھی زندہ ہے، کیویں زندہ ہے؟ آؤ آیت لے کے کربلا دے ٹبے تے کھلوتے حسین دی بارگاہ چ چلیے، تے جا کے عرض کریے لجپال دیا دوتریا ادھر دسیا جے شہید کیویں زندہ ہے؟ پڑھا قرآن جاکھو سبحان اللہ۔ بھائی فیصل آباد والے ہو، میں اجے بھی توانو سبحان اللہ مانگ کے لانی ہے، تو میرے 20 سال 24 سال ہوں فیصل آباد ہوندے پھر کیڑے فائدے دے؟ اچھا بولو سارے سبحان اللہ۔ جڑا ہاتھ نہیں نہ پہ چکدا گوڑے چھاڑ کے دا ہاتھ چکو تے اینی اچھی فرماؤ کہ مدینے آواز جاوے۔ میں نو انج لگے محفل ہونے شروع ہوئی ہے، انج بولو سبحان اللہ۔ میں نو سٹیج تک لے ہوندے یقین کرو کئی بندے فوت ہو چلے سن، میری دستار بھی کھول چھڑی، تسبیح بھی ٹوٹ گئی، گھڑی بھی مسا بچی۔ اتنی محبت دا اظہار کر کر کے دوستاں نے لے آندا ہے۔ کوئی سٹیج تک ہوندے تے جڑی تساں محبت کیتی ہو تے بے شمار الحمدللہ میں دیکھ لئی، میرے سر متھے تے تہاڈیاں ساریاں محبتاں، ہن محفل دے دوران تہاڈی محبت اے وے کہ میرے ہر جملے تے آکھو سبحان اللہ۔ ہاتھ چوک کے بولو گے تے میری تسلی ہو جائے گی بھائی۔ یا اللہ جڑا ایس تو اچھا بولے، اس سے سال اپنی امی تے ابو نال حج کر گیا، ہن جڑا ایس تو اچھا بولے سارا ٹبر رمضان شریف مدینے گزار کے آوے، جڑا ایس تو اچھا بولے آج رات سویں تے خواب وچ کملی والا آ جاوے۔ تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے جاگ دیا محفل وچ امام حسین تے انہاں دے نانے دی زیارت عطا فرما۔ خوش بخت و فیصلہ آبادیو، لوگ جڑے ویلے ستے نے تسی ذکر حسین پہ کر دے ہو، اس ویلے پہ جاگ دے جدو اللہ والے جاگ دے نے۔
اللہ والے چ شمار ہو رہے اسی اللہ والے تے نہیں پر چلو انہاں دی نقل تے پہ کرنے ہیں نا جڑے ویلے اللہ والے جاگدے نے اسی اس ویلے پہ جاگنے ہیں اللہ تبارک و تعالی قبول فرمائے سنیے قرآن اللہ نے رضا فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ پروردگار نے فرمایا شہید نہ مردہ نہ آکھے آج اللہ نے فرمایا جڑے اللہ دی راہ قتل ہو جانا زندہ نے عرض کی تیا لکھی میں زندہ نے مرد تھے آپ دیکھے آئے عرض کی تیا جنازہ بھی بڑھیا قبر بھی بنا دیتی اللہ نے رشاہ فرمایا پھر بھی زندہ مردہ نہیں کہنا عرض کی تیا اللہ سے من کے زندہ ہے عرض کی تیا اللہ سوالے بیکھی میں زندہ ہے نوجوانوں کو رقملی والے نے فرمایا قرآن اہل بیت نال اہل بیت قرآن دے نال نہیں فرمایا جے تینوں قرآن دی سمجھ نہ آیا بے پھر محمد یاد دے بوبے تے آ جاؤ جے تینوں آل دی سمجھ نہ آیا بے قرآن دے بوبے تے آ جاؤ آؤ اے آیت لے کے کربلا تے ٹیبے دے گلوتے حسین دی بارگاہ چ چلی آئی عرض کی تھی لجپالا قرآن کہندے شہید زندہ ہے سونیا سمجھ نہیں آ رہی کہ میں زندہ ہے نوجوانوں جڑے بلے امام علی مقام دا سر اتار کے یزیدی کربلا دے میدان چ ملک شام وال جا رہے دیکھیا امام حسین دے لب پہ ہل دینے کن لا کے سنیا تے کن وچ لباں دے وچ قرآن پڑھن دی آواز آئی فرمایا وَسَيَعْلَمُ الَّذِينَ ظَلَمُوا أَيَّمَا قَلَبٍ يَنقَلِبُونَ امام حسین دے لباں سے آواز آئی فرمایا دنیا والے میرا نانا سچا نبی جے قرآن سچی کتاب ہے اللہ فرماتا شہید زندہ ہے فرمایا نیدے چڑھ کے قرآن پڑھ کے دسنا چاہنا ہوں اب اخلا میں شہید بھی جائے زندہ بھی شہید بھی جتے زندہ بھی جے گرامی قدر حضرات قرآن نے دسیا شہید زندہ ہے جب زندگی ثابت ہے حسین ابن علی کی ہم موت نہ مانیں گے زمانے کے نبی کی انہوں میرا دل کر دے تو ترجمہ میں پیر باہو کل کروا کے دے وہاں بے مرشدہ چوپ روے جدہ مرشد علی او بولے سبحان اللہ اے ساری ٹیم پائی شبیر صاحب پائی شفیق صاحب نصیر صاحب ڈاکٹر غلام مصطفیٰ صاحب تمام ملک برادران اے عمران اے شفیق ایک دا نام علامہ اسد الرحمن صاحب غلام دستگیر صاحب تمام آسی برادران جنہیں نے اے پورا سال عاصم صاحب حق نواز صاحب حافظ جی بیٹھے ماشاءاللہ پورا سال ہر محفل چاہ کے جڑا محبتان دا قرض میرے تو چڑھان دے رہن دینے نا سال وچ ایک بار میں سارے کو جا کے قرض اتار کے ہونا میں کہنا بھائی قبول کرے آجے ساڑیا محبتان میں انہ دیا محبتان دا دین نہیں دے سکتا ابنو سارا سال مقروض کر دینے آکے یقین کرو یہ محفلہ سنن نہیں صرف آن دے یہ میرے واسطے بھی نہیں آن دے انہ دے صرف یہ تمنا ہوں دیئے کہ او جڑا ذکر مصطفیٰ سن کے قلب نو سکون ملنا نا آسان جملہ عرض کرا رات سوا 3 ہو گئے نا تسی بیٹھے ہو میں رات کشمیر سا اس تو پچھلی رات میں بھائی حق نواز کو جھنگ تو تقریر کر کے میں شور کوٹ گیا اتھو نکلے آتے میں راول پنڈی تو پھر میں کشمیر تو فیصل آباد آیا ہوں ایک تقریر میں کر کے آیا صبح جمعہ پڑھانا پھر نکلنا ہے تو ہاڑیاں سارے دیا محبتان دن رات سمیٹنا رضوی صاحب کاری شاہ صاحب روزانہ اسی پاکستان دی کسی نہ کسی نوکری چکٹھے ہونے ہیں وہ بھی کہندے اسی صاحب تو 3 بجے بھی آندے ہو 4 بجے بھی صبح آندے ہو انج لگتا محفل ہون شروع ہوئی ہے دنیا بیٹھی رہتی وجہ کی ہے جی ماشاءاللہ حسن صاحب ماشاءاللہ سارے تسی کیوں بیٹھے ہو تسی نیند آئیے نا پھر بھی نہیں جا رہے صبح کسی کام کاج تے بھی جانا ہوئے گا پھر بھی نہیں جا رہے ساری رات اسا زمین تے بغیر ٹینک لگایا گزار دیتی اسی کو لنگر واسطے نہیں آئے تسی کو عمر دے ٹکٹ واسطے نہیں آئے تو انہوں اتھے آمد دا کوئی مطلب بھی نہیں کوئی غرض بھی نہیں تسی نیند قربان کی تھی نرم گداز بستر چھوڑے پٹرول دا خرچہ کر کے پیدل بھی آئے تسی اولاد ماں باپ جائیداد اولاد دکان مکان سب کو چھوڑیا فیس بک واٹس ایپ فلمہ ڈرامے گانے ہر چیز چھوڑ کے تھے کیوں بیٹھے ہو اصل تو انہوں عشق دی رمز دی سمجھ آگئی ہے کہ تو انہوں سکونوں نہ ساریاں چیزاں چل نہیں ملیا جڑا تسی ذکر حسین چلے اپنے واسطے آئے ہو
تانوں عشق دی رمز دی سمجھ آ گئی کہ اصل جو سکون ذکر حسین تے ذکر مصطفیٰ وچ او سکون لین واسطے تسی ساری رات بیٹھے رہے ہو. اس ساری رات یہ جڑا میرے نال نوجوان سفر کردے موٹر سائیکلاں تے گڈیاں تے اے عاصم صاحب مینوں ہن اوتھوں شاہکوٹ دے قریب سنن واسطے گئے, اوتھوں نال لے کے ایتھے تک آئے. کیوں؟ اس ذکر مصطفیٰ جڑا کناں دے ذریعے دل تے دماغ تک جاندا ہے نا, او جڑا سکون ملدا ہے یقین کرو ہووے محل کوٹھی ہووے بینک بیلنس ہووے بیوی ہووے اولاد ہووے شہرت ہووے حسن ہووے طاقت ہووے جوانی ہووے تے سکون نہ ہووے تے کس کام کوٹھیاں اے ہووے ککھاں دی کلی اے ہووے سکون پھر کلی محل لگ دی ہے نا. پتہ چلیا اصل دولت سکون ہوتا ہے. آج لیا محفلت تسی ساری رات بیٹھ دیو نا نوجوان آکے پتہ نو لکھاں کروڑاں سلام کرنا, یقین کرو تسی عشق دی رمز نو جلدی سمجھ گئے ہو. تسی او دولت لینا ہے جڑی کدروں نہیں ملتی, او ایتھے ملتی ہے. الا بذکر اللہ تطمئن القلوب. حسن گجر صاحب نو میں مبارک دینا, یار انہاں لنگر محفل واسطے پکایا ہے. کڈا خوش بخت بندہ ہو جدا لنگر محمد عربی دی محفل واسطے ہوئے تے حسین دی محفل واسطے ہوئے. لوگ سیاسی واسطے لوگاں واسطے بھی تے لنگر پکا کے بانٹی دیندے نے نا. پر میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے ہوندے سن, آپ نے فرمانا میں بڑے بڑے ٹوانیاں دیاں شادیاں تے گیا, میں بڑے بڑے چیمیاں تے چٹھیاں دیاں شادیاں تے ولیمیاں تے گیا. آپ فرماندے سن میں بڑے بڑے چودھریاں تے وزیراں دیاں شادیاں تے گیا تے میں لنگر گھٹدا ویکھیا. پر رب کعبہ دی قسم ہے میں رب دے نبی دے میلاد دا لنگر نہیں زندگی چ گھٹدا ویکھیا. اے نہیں میں گھٹدا ویکھیا برکتاں والا تے سوزی خوش بختو کہ سائیاں قبول کر لیا. گرامی قدر حضرات, ہن میرا دل کردا میں تانوں ایک چکر پیر باہود دربار دا لگوا کے لے آواں. بے مرشد آکھیا چپ رہے, جدا مرشد علی ہے او بولے سبحان اللہ. اور اچھا بولو فرشتے جھک جھک کے ویکھن کتھے حسین دا ذکر پہ آوندا, کتھے سنی سبحان اللہ پہ آکھ دے. عربان دے سلطان نے فرمایا عشق حقیقی سوئی جانن جنہ قتل مشوق دے مننے آئے, وہ عشق نہ چھوڑن تے مکھ نہ موڑن, پاویں سا تلواراں کھنے آئے, وہ جت ول ویکھن او راز مہیدہ او تے جا سنیوں سے بننے, او سجا عشق حسین علی دا باہو سر دیوے راز نہ پننے. اخفاء اللہ زندہ باد زندہ باد. اخفاء الاسرار من الابرار, یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے. نہیں سمجھے ہو رسان کرم وَأَدْخِلْنَا الْجَنَّةَ مَعَ الْأَبْرَارِ, کہندے نے جنت ابرار نہ رکھیں, ابرار نہ ابرار دی تشریح کرنا وقت درکار ہے. انج ایتھیں دادا لگا لو, لوگ کہندے نے مینوں ابرار نال جنت چ بھیجی تے اخفاء الاسرار من الابرار, یار دا راز رکھنا اے ابرار دا طریقہ ہے. نہیں سمجھتے پنجابی چ انج نہ کہہ دے ماں جڑے محرم راز حقیقتاں دے او راز حقیقت کھول دے نہیں, جنہ نہیں ویکھیا او کرن گلاں, جنہ ویکھ لے او تے بول دے ہی نہیں. سر دیوے راز نہ پنے ہو, سر دیوے راز نہ پنے ہو. واہ حسین میں تیرے عشق تو صدقے کہ سچا عشق حسین علی دا باہو, سر دیوے راز نہ پنے ہو. نوجوانوں امام علی مقام نے کربلا دے میدان او سجدہ کیتا تے سر سجدے چ رکھیا. اے جڑا تسی سارے سن دیو نا عشق نماز, عشق دی نماز, عشق دی نماز, عشق دی نماز. عشق دی نماز کیڑی ہے بھائی؟ فجر دی اذان ہونی ہے تے نماز پڑھن جانا ہے نا سارے, جاؤ گے نا بھائی؟ حسینی تے سارے ہی جان گے.
فجر دی نماز پڑھ کے تے گھر چلے جانا ظہر ویلے جائیے تے عصر ویلے گھر آ جانے ہیں عصر ویلے جائیے تے مغرب تو پہلے گھر آ جانے ہیں مغرب پڑھ جائیے تے عشاء تو پہلے گھر آ جانے ہیں او دی عظمت نو مطلوب سی کوئی ایک انجدہ بھی پہلا نمازی ہوئے جڑا آوے پر جاوے ہی نہ کربلا دے میدان چو حسین نے پھر سجدے چ سر رکھیا نا تے قرآن چ اللہ نے فرما تو سجدہ کر میں تینوں قرب دیواں گا حسین نو رب دا انہاں کو قرب ملیا آکھیا تو قرب نہ مقامی تو میں سجدہ ہی نہیں مقاندہ او فیصل آباد والے معاشر دے میدان چ کیسا منظر ہوئے گا سارے نے قبراں چ اٹھنا ہے تے حسین نے سجدے چ اٹھنا ہے سارے نے قبراں چ اٹھنا ہے حسین نے سجدے چ اٹھنا ہے اے ویکھو سرگودے بلوال تو ماشاءاللہ عدنان صاحب آئے اجے پرسوں بھی میں مل کے آیا نا سرگودے پھر آگے نے ماشاءاللہ اللہ تعالیٰ انہاں دا ہونا بھی قبول فرمائے تو گرامی قدر حضرات عشق دی نماز کیڑی میرا دل کردا میں تانوں میاں محمد بخش کولوں بھی نہ دا ترجمہ کروا دیواں اے بندے تھوڑے بولے نہیں تے کروا میں دینا سی فیصل آبادیوں میں نے تو آڑے کو لے امید نہیں تسی اونچا بولو سارے سبحان اللہ میں جگہ جگہ پوری دنیا تعریف کرنا میں کو پوچھے نا اسی صاحب تانوں تقریر کرن دا لطف کتھے ہوندا ہے تے ویسے ساری جگہ لطف والی شک کوئی نہیں میں کہنا یا لاہور ہے تو یا فیصل آباد ہے ٹھیک ہے تو میں تعریفہ کرنا روند نہ مارو ماشاءاللہ فجی عرب گڑی رحمت اللہ علیہ فرما دینا جنوں عشق اے نمازاں پڑھیاں وہ کدی نہیں مردے آئے اے مرداں دے درباراں تے آویخ لدیب بلے دے اے مرداں دے درباراں تے آویخ لدیب بلے دے جنہ پڑھیاں عشق نماز عشق دی نماز دی تفصیل سناواں تے وقت درکارے